دا سارے اقدس اتار کے تے نیزے دی نوک تے لٹکا لیا تے آپ دی لاش مبارک تے گھوڑے دوڑا دیتے یزیدیاں نے۔ حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہ خیمے اندر بیٹھیاں تے یزیدیاں نے خیمے نو اگ لگا دیتی۔ خیمے جل گئے تے سامان انج لٹ دینے رسول اللہ دے گھر دا کہ جی میں مال غنیمت لٹیا جاندے۔ بعد لوگ کہتے ہیں کہ نہیں جی نہیں انہیں سامان نہیں سی لٹیا تے میں انہیں باستے بس ایک ہی جملہ عرض کرانگا کہ چور چوری کر کے کدوں مانا دائے یزیدی سامان لٹ لے تے سیدہ سکینہ اپنے بابل بروے کے بابا بابا کہہ کے رو رہی ہیں۔ ایک یزیدی گزریا تے جاندہ جاندہ سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں بھی کھو کے لے گیا۔ مصطفیٰ کرنا جو خون دا فوارہ نکلیا دوڑ کے خیمے چ گئیاں تے شہرک والیو تسی سن کے حیران ہو جاؤ گے کہ خیمے دے اندر سیدہ زینب اثر دی نماز پہیاں پڑھ دیاں سن۔ تسی نہیں بولے سبحان اللہ۔ مسجد دے وچ ٹھنڈے پانی نال ٹھنڈی مسجد دے اندر وضو کر کے نماز پڑھنا سوکھا ہے، پر کربلا دی تپ دی ریتے ویران دی لاشاں ویکھ کے سجدے کرنا اوکھا سی۔ ساڑھے کل واقع کربلا دے دو چشمدید گواہ نے، مت کوئی آکھے تاریخی واقعہ سی، تاریخ چہیر پھر ہو سکتا ہے، پر ساڑھے کل تے دو چشمدید گواہ نے جنہاں اکھاں نال سارا واقعہ ویکھیا، ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین۔ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا تے اسی مکے آئے، مکے تو ٹورے تے کربلا آئے، کربلا چے شہادتہ دے کے اسی پھر کوفے گئے، اتھو ابن زیاد دے قید خانے چو اسی ملک دمشق دے اندر ملک شام دے اندر یزید دے قید خانے چ گئے، اتھے ظلم برداشت کیتے تے پھر مڑ اسی کربلا واپس آئے، اپنی اللہ شان دفن کیتیاں تے مڑ مدینے واپس آئے۔ فرماتے نے مدینہ تو لے کے مڑ مدینے آؤں تک 6 مہینے دا لگاتار سفر تے انیاں صعوبتاں، انیاں مصیبتاں، انیاں شہادتاں دے باوجود فرماتے نے میں پورے سفر دے دوران اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑدا نہیں ویکھیا۔ آئی کربلا والیاں دا پیغام، ویر تلواراں دیا نوکاں دے تھلے سجدے پیا کر دے تے بہن ویراں تے پتراں دیا لاشاں وے کے سجدے پہ کر دیئے، اور جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نا انہ موقعوں تے زینب سجدے پہ کر دی سی۔ یہ لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو بھی۔ جڑی بہن نے آکھیا سی ویرہ تو تے پتر دین تو بارے نے، میں پتر ویر تو بارے، آکھیا میں پتر ویر تو بارے۔ خیمے چوس ویلے سیدہ زینب اثر دی نماز پہیاں پڑھ دیاں سن، جدو ویر دی لاش دے گھوڑے پہ دوڑتے سن۔ سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے سکینہ رو کے کہندی پھپھو جانے کی جدیدی میریاں والیاں لے گیا جو تے خون دا فبارہ نکلیا۔ سیدہ زینب نے ادھر سکینہ نو سینے لایا تے ادھر سلام پھیریا تے عورت پانی دا پیالہ لے کے کھڑی۔ عورت کہنے لگی سیدہ پانی قبول کرو۔ سکینہ نو سینے لا کے تے سیدہ زینب فرما دی نے بی بی جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس بہن کو پانی تو نہیں نہ پیتا جاندہ۔ اس عورت نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سیدہ میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں، وہ خون دے کے کربلا چ حصہ پا گیا۔ سیدہ میرا پانی قبول کرو، میرا کربلا چ حصہ پہ جائے۔ شہرک والے سیدہ زینب پیالہ پانی دا پکڑیا، ویکھنا سیدہ دے حوصلے 3 دن دے ترہائی سید دے ہوئیاں سب دی خشک زبانہ، پھر بھی ود ود جانا دیتیاں انہاں غادیاں شیر جوانا۔ سیدہ زینب پانی دا پیالہ پھڑ کے پانی وال ویکھی جا رہی ہیں، پیاس بڑی ہے پر پانی نہیں پی رہی ہیں۔ خیال آیا او زین العابدین میرے ویر دا پتر 3 دن گزرے بخار دا بے ہوش ہے، انہوں پانی نہ پلاواں۔ پیالہ لے کے خیمے چاہیاں تے زین العابدین دا سر اٹھا کے گودی چ رکھیا، اٹھا کے فرما دیا نے اٹھ پترا اٹھ، قافلے دون سنبھال تو یتیم ہو گئے ہیں، سارے مرد ٹر گئے نہیں، اٹھ پترا۔ امام زین العابدین دے بخار نال اکھاں نے کھل دیا، کہنے لگے پردیسیاں نال پیار کرنے والے تو کون ہے؟ پتھر چوم کے فرما دیا تیری پردیسن پھوپھو زین بھائی ہے۔ پانی دا پیالہ لے کے تے زین العابدین دے لبا نہ لگایا نا، آپ فرما دیا زین العابدین پتر پانی پی لے۔ امام زین العابدین کہنے لگے پھوپھی اما تسی پی لو، فرما دیا تو چھوٹا پہلے تو پی لے۔ امام زین العابدین کہنے لگے پھوپھی اما کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیو۔ فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آ گئی، سکینہ دے لبا نال پانی دا پیالہ لے گیا، سکینہ بھی ہٹا کے کہنے لگی پھوپھی
پھپھی اما کہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین پلا دیو۔ فرماتی نہیں بیٹی میں پانی لے کے گئی سا، وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ بیٹی سکینہ تو چھوٹی ہے پانی پی لائی۔ سکینہ نے پانی دا پیالہ پکڑیا، کربلا دے میدان والے دوڑ پئی۔ سیدہ زینب آواز دے کے فرماتی نہیں سکینہ نی بیٹی کتے چلی ہے؟ مڑ کے کہنے لگی پھپھی اما کہ پہلے چھوٹی ہی پانی پینا ہے، اصغر میرے نالوں بھی چھوٹا ہے، میں اپنے اصغر ویر نو پانی پلان چلی آؤں۔ انہوں بابا نے اوتھے دبن کی داسی، سکینہ نو اچانک ٹھوکر لگ گئی، پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا، کربلا دی تب دی ریت نے پانی پی لیا، میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ میاں صاحب فرما دینے ایک طاقت ہوندیا انہاں زور نہیں لایا، وہ بیٹھے ہوئے من رضائی دنیا تو پیاسے تر گئے کہ دین دنیا دے سائیں۔ نوجوانوں سیدہ زینب دوڑ کے جا کے سکینہ نو کربلا دے میدان چ چکے آ، خیمے چلے آ کے تھپکیاں دے رہی ہیں۔ مغرب دیا نماز پڑھی کہ کربلا دے میدان چ نکا نکا دیرا چھا گیا۔ سیدہ زینب فرما دیا میرے کنہ چ حسین دی آواز گونج دی ہے کہ جدو جاندی والی ویر نے آکھا سی میری سکینہ دا خیال رکھے آجے۔ فرما دیا میں سارے خیمے چ ویکھیا تے سکینہ نظری نہ آوے، تھیاں تے اولاداں والے بیٹھے ہو، اور شام دا ویلا ہوئے تے بچے گھر نہ ہوں تے ماں پہ تڑپ جاتے، باپ ماں نو پوچھتا میرا پتر کتھے میری بیٹی کتھے؟ شام ہو گئی۔ سیدہ زینب فرما دیا کربلا دے پرتپ دے ریتب دے میدان چ میں سکینہ نو ڈھونڈا کتھے گئی، سکینہ کسے خیمے چ نظری نہ آئی۔ فرما دیا میرا کلیجہ کھم گیا سکینہ کتھے گئی؟ اتھے سارے ظالم یزیدی کٹھے ہوئے نے، سکینہ کتھے گئی؟ آپ فرما دیا ادھر رات دا اندھیرا گہرا ہو گیا، عشاء دیاں دانا ہو رہی ہیں اور سکینہ نظری نہ آوے۔ فرما دیا جب رات بہت گہری ہو گئی نا، اچانک میں خیال آیا تھا میں کربلا دے میدان وال دوڑی۔ اولاداں والے ہو سیدہ زینب فرما دیا میں میدان چھا کے دیکھیا تے اندھیرے چ سیدہ سکینہ اپنے بابا حسین دے پیراں وچ لیٹی ہوئی ہے، انہیں اپنے بابا دے قدم مبارک سینے نہ لگائے نے۔ آواز دے کے فرما دیا سکینہ نی دیئے تھے کی پہ کرنی ہے؟ سکینہ رو کے کہنے لگی پھوپھو اماں نیند آئی سی نا تو تانوں پتہ میں ابو دے سینے تے سونی ہاں تے بابا دے سینے تے سون آ گئی سا۔ فرما دیا نہیں سینے تے سون والی قدماں کیوں سوتی ہیں؟ رو کے کہنی پھوپھو اماں سینہ میں بڑا ڈھونڈے ہے، سینہ کدھرے ملے ہی نہیں، ظالمہ تیر مار مار کے میرے بابا دا سینہ ہی مکھا دیتا ہے، سینہ نہیں ملیا تے بابا دے قدماں چی سو گئی ہیں۔ سیدہ زینب چکے سینے لایا تے خیمے بل ٹریاں تے سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے جو پھر جاواں گی جب وعدہ کرو روز سینے تے سلانا آیا کرو گے۔ اس ویلے امام علی مقام دی روح تڑپ گئی، جسم تڑپ گیا، آپ دی لاش مبارک تڑپ گئی۔ میری ملت نوجوانوں سیدہ زینب نے تھپکی دے کے سلایا، پتہ نہیں یا خدا جان دے یا زینب دے سکینہ جان دیا نے، اور رات نہ امام علی مقام دے بغیر کھویں گزاری۔ میں نے پتہ میاں صاحب فرما دے لمبی رات بچھوڑے والی گزری سہ وریاں دی، خبر لے آوے کون محمد سجنہ دور گیا دی۔ رات گزری جمیں گزری 11 محرم دا دن طلوع ہویا نا تے یزیدیہ نے صبح صبح امام حسین دا ایک اونٹ ذبح کیتا، اونٹ ذبح کر کے ادھے کباب تے گوشت بنا کے جدو سالن بنایا تے دوپہر ویلے کھاون واسطے سارے یزیدی فوجی کٹھے ہوئے نا تے سالن تے روٹی کھاون لگے تو سارا سالن خون بن گیا۔ ایک یزیدی نے امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے؟ آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں۔ کہنے لگے کہ ایسا تیرا ایک اونٹ ذبح کر کے ادھا گوشت بنا کے صبح دا سالن بنا رہے سا، ہن بھوک لگی دوپہر دا ویلا ہویا، ساری محنت ضائع ہو گئی، سارا سالن خون بن گیا۔ امام زین العابدین فرمان لگے او ظالمو تو میرا کھیڑا اونٹ ذبح کیتا جے۔ کہنے لگے او جڑا تیرے اونٹاں دی قطار چ 5ویں نمبر دا اونٹ سی اسا او ذبح کیتا ہے۔
زین العابدین چیخ مار کے رو کے فرما دے ظالمو وہ اونٹ کیوں ذبح کیتا جو دے تے بہ کے تے میرا اکبر مدینے آیا سی، میرا اکبر ویر مدینے آیا سی۔ فرمایا رب دے قانون بدل گئے جے، ساڈے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے جے۔ فرمایا رب نے ہن حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا، ہن ذبح ہوندیاں باریاں تواڈیاں آ گئیاں، اساں جتنا ذبح ہونا سی ہو لیا۔ نوجوانوں یزیدی 3 دن کربلا دے میدان وچ رہے، انہاں لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں، پر امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں اونجی کربلا دے میدان چ بکھریاں پیاں رہیاں۔ 3 دن دے بعد انہاں نے حضور دیاں بیٹیاں سیدہ زینب، حضرت بی بی شہربانو، حضرت ام لیلہ، حضرت ام رباب، حضرت بی بی سکینہ، ساری رسول اللہ دیاں بیٹیاں نو انہاں ظالماں نے قیدن بنا لیا۔ امام زین العابدین نو قیدی بنایا۔ عمر مبارک تقریباً 14 سال سی اس ویلے امام زین العابدین دی، پیراں چ بیڑیاں، ہتھاں چ ہاتھ کڑیاں، گلے چ لوہے دا توق، ایک ہاتھ چ اونٹاں دی مہار تے ایک ہاتھ چ باپ دے سر والا نیزا۔ اوپر ویکھدے نے تے باپ دے سر چ خون پتر دے چہرے تے پڈگ دے، پیچھے ویکھدے نے تے رسول اللہ دیاں پردہ دار قیدن تھیاں نظری آندیاں نے۔ پہلے اونٹ تے پھپھو زینب بیٹھی ہے تے آخری اونٹ تے سیدہ سکینہ بہن بیٹھی ہے۔ نوجوانوں قافلہ ٹریا نا تے سیدہ زینب فرما دیا نے پترا انہاں ظالماں نو کہہ جاندے جدے میرے ویر ویر حسین دی لاش کول گزرن میں جاندی واری ویر نو مل جاواں۔ نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی۔ نوجوانوں قافلہ کربلا دے میدان چ نکلے آؤ، سیدہ سکینہ آخری اونٹ تے بیٹھیاں، کدے دائیں ہو کے بابا دا چہرہ ویکھدیاں، کدے بائیں ہو کے بابا دا چہرہ ویکھدیاں، ایڈی دور تو بابا دا چہرہ نظر ہی نہیں آندا۔ جڑے ویلے اگلی شام دا ویلا آیا سیدہ سکینہ بابا بابا کہ رو رہیاں، اونٹ تے اٹھ کے کھڑیاں ہو گئیاں۔ ایک یزیدی گزرے آؤ، اس ظالم نے منہ تے تھپڑ ماریا، سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں۔ نوجوانوں قافلہ ٹردا جا رہا، سکینہ رات نو ریت تے لٹیاں نے، آوازاں مار کے کہندی اکبر ویرا ذرا سکینہ نو نال لے جاؤ، رو کے کہندی چچا عباس مینوں نال لے جاؤ، کدی آواز مار کے کہندیاں نے پھپھو زینب میں ڈگ پئی جے اپنی سکینہ نو نال لے جاؤ۔ جڑے ویلے کوئی آواز نہ آئی کہن لگی بابا تسی رک جاؤ سکینہ ڈگ پئی جے۔ ادھر سکینہ نے بابا کہہ کے پکارے آؤ، ادھر امام حسین دے سر والا نیزہ زمین جو کھب گیا، یزیدی زور لگا دینے نیزہ اکھڑ گئی نہیں۔ ایک ظالم نے امام زین العابدین کوڑا مارے آؤ، کوڑا مار کے کہنے لگاؤ اپنے بابے نو کچھ ٹردا کیوں نہیں۔ امام زین العابدین نے ہاتھ جوڑ لے کہنے لگے بابا کوڑے نہیں کھدے جاندے، بابا دسو ٹردے کیوں نہیں۔ امام حسین دے لباں چ آواز آئی پترا میں ٹرا پیچھے میری سکینہ اونٹ تو ڈگ گئی ہے۔ امام زین العابدین کہنے لگے پھوپھی اماں ذرا دوڑے آ جائیں دیکھے جے سکینہ کتنے رہ گئی ہے۔ سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھے سکینہ رات نو اندھیرے چ ریت تے لیٹی ہے۔ بابا بابا کہہ کے آوازوں پہ مار دی ہے۔ سیدہ زینب نے چکے سکینے نال لا لیا، اپنے اونٹ تے لے آ کے گودی چ تھپکیاں دے دیاں نے، نالے فرما دیاں نہیں سکینہ نی تھوڑے جا صبر ہور کر جاؤ، دیکھی میرے نانے دی امت تیرے ناؤں دے لنگر بن دی رہے گی۔ سکینہ نو تھپکیاں دے دیاں نے، نالے فرما دیاں نے شالا مرنا نا اے ویر کسے دے تینا ہون نماوانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ شرک دے رہن والے ہو
اور بیٹی پاوے چھوٹی ہوئے یا جوان ہوئے، اے بڑی عید گزری تو سا ویکھیا ہوئے گا، عید آ جائے نا تے بچیاں اپنے ویراں کو کپڑے نہیں مانگ دیاں، بڑے باپ کو مانگ دیاں تے کہندیاں ابو جی مینوں کپڑے لے دیو۔ یہ نہیں پالا آج ایسو لڑنے اچھا کر لیں نوجوانوں، بیٹیاں اپنے ویراں کو کپڑے عید نہیں مانگ دیاں، باپ کو مانگ دیاں، کیونکہ انہوں نے پتا ہوندہ باپ بیٹیاں نہ نہیں کر دے۔ کدے غور کیتا جے اپنے بیڑے کو بھائی اپنی بہن نو جھڑک مارے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا نہ جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی ہے، پیو اجے جوندا ہے۔ اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا پیو جوندا ہی رہے۔ دیاں نو پیواں تے مان بڑے ہوندے، دعا کریا کرو انشاءاللہ کوئی یتیم نہ ہوئے۔ سید سکینہ دے باپ دا سایہ گیا نا تو یزیدیاں کیڑا ظلم جڑا محمد دیاں دیاں تے نہیں کیتا۔ میری ملت دے نوجوانوں جدو کوفے دا بازار آیا نا تے قافلہ جا رہا، لوگ کوٹھیاں تے چڑھ گئے، یزید نے کوفے چ اعلان کرایا کہ آپ دیکھو میری حکومت دے معاذ اللہ باغی آ رہے ہیں، جیڑا میری حکومت نہ بغاوت کرے گا مودے نال آ سلوک کرا گا۔ کوٹھیاں تے چڑھ کے انہوں نے دیکھو، انہیں اے نہیں لوگوں نے دسیا کہ رسول اللہ دیاں دیاں آ رہی ہیں، اے رسول اللہ دے نواسے آ رہے، نہیں، انہیں اعلان کرایا کہ میری حکومت دے باغی آ رہے۔ لوگ کوٹھیاں تے چڑھے نا، سیدہ زینب اپنے پردے دی حفاظت کر کے کوفے دی اس گلی چو جا رہی ہیں۔ جدو کوفے دے وچ مولا علی آئے سن نا تے سیدہ زینب اپنے بابا نہ شہزادی بن کے گزری سی۔ اج اوہی گلی ہے جتھے درس قرآن دیندی سی سیدہ زینب، اج اوہی کوفے دی گلی ہے کہ سیدہ زینب اتھوں قیدن بن کے پیاں گزر دیاں نے۔ اچانک ایک گھر چوں نا ایک مائی وڈیری نکلی تے آ کے سیدہ زینب دے سامنے انہیں 2 سکی روٹی دے ٹکر پیش کیتے تے کہنے لگی بیٹی تو پردیسن لگنی ہے، قیدن لگنی ہے، بھوکھی بھی لگنی ہے، روٹی کھا لے۔ شرک والے ہو اے او زینب ہے جڑی اس شوہر دی بیوی ہے جدا نام عبداللہ بن جعفر ہے، جڑا مدینے دا سب تو امیر تاجر ہے۔ اے او زینب ہے جڑی اتنی مدینے چ امیر ہے کہ جدے بوئے تے ہر ویلے منگتیاں دیاں قطاراں لگیاں رہندیاں نے، پر اج پردیساں چ سکی روٹی دے ٹکر جدو مائی نے پیش کیتے نا تے سیدہ زینب دی اکھ چ اتھرو آ گئے تے رو کے روٹی ہٹا کے فرما دیاں نے اماں اسی کوئی منگن والے ہاں، اسی تے ونڈن والے ہاں، اسی تے ونڈن والے ہاں۔ مائی بڑی حیرت نہ ویکھ کے کہن لگی ندھیے تو کون ہے؟ سیدہ زینب فرما دیا نے اماں قیدیاں کو برادریاں پوچھ کے قید تے نہیں نہ کری دو، ہم آپ قیدیاں دی برادریاں تے نہیں نہ پوچھی دیا۔ مائی کہہ لگی بیٹی میں تینوں ایویں نہیں پوچھ دی، میں نے تیرے وچوں مدینے والی زہرا دی خوشبو آئی ہے۔ انہیں مہینے بعد اج پردیساں چ جدوں ماں دا نام سنیا تے سیدہ زینب تڑپ گئیاں، اونٹ تو اتر کے تے کوفے دی گلی چ مائی دے نال ہی بیٹھ گئیاں تے مائی دے قریب ہو کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نے کیویں جاننی ہے، کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی جدو جوان سا مدینے بس دی رہی ہوں، میں سیدہ فاطمہ دے برتن دھوندی رہی ہوں، میں نبی دی بیٹی شہزادی دے برتن دھوندی رہی ہوں، نو کرانی رہی ہوں۔ فرماتیاں نے اماں انہاں بیلیاں دی کوئی گل سناؤ دے۔ مائی کہنے لگی ایک دن میں برتن بھی دھوندی ساؤں، سیدہ زہرا فرمان لگیاں بی بی کیڑے علاقے دی رہن والی ہیں؟ میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں، کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں۔ میں عرض کی تھی سیدہ روندیاں کیوں ہوں؟ فرماتیاں بی بی روز دیاں گلان ہیں۔ فرماتیاں نے سیدہ زہرا فرمان لگیاں بی بی کدے ویلا آوے گا تیرے کوفے دی گلیاں چ قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں قیدیاں نو پانی پلا دیویں، انہاں نو پیاس لگی ہوے گی، انہاں نو کھانا کھلا دیویں، بھوک لگی ہوے گی۔ بھائی کہن لگی ہے جب بیلا گزر گیا اج میں بیڑے جب بیٹی ساں اعلان سنیا قیدی پہ گزر دینے، مینوں نبی دی بیٹی زہرا دی گلی یاد آئی، میں گھر جوے کہ کھانا کوئی نہیں، سکی روٹی دے ٹکر ہی لے آئی ہوں۔ سیدہ زینب روئی جا رہی ہوں، فرمان لگی اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سنا دے۔ مائی کہن لگی بیٹی کی دساؤ، ادو سیدہ زہرا دی ایک بیٹی زینب سی منوں لوریاں دیندی رہی ہوں۔ سیدہ زینب دی چیخ نکل گئی، مائی کہن لگی بیٹی رونی کیوں ہے؟ رو کے فرمان لگی اماں
میرے چویا میں فاطمہ دیاں خوشبوواں نہیں آندیاں میں زہرا دی بیٹی اوہی زینب مائی چیخ مار کے رون لگ پئی کہن لگی وے نیلی چھت والے آؤ کیڑے ویلے وخائے نہیں جنہ نبی دیاں دھیاں دے کدے بازاراں چ لوگا نام نہیں سن لے کہ یزیدی نبی دیاں نو قیدی بنا کے بازاراں چ لے آئے نہیں قدم پھڑ کے کہن لگی سیدہ کہ کوفے والے بے وفائی کی دی ہے میں تے تیری ماں دی نوکرانی آؤ کہ کوفے والے نہیں بدعا کریں گی میرے لئے دعا کریں میں تیری ماں دی نوکرانی آؤ سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کر دیا رباؤ اس مائی نے پردیساں جو سانوے اپنا پرونا بنایا ہے جدو میں شردہ میدان آوے انہوں ساڑھا پرونا سمجھ کے معاف کر دے ہوئی مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ جڑا گئی کہ مائی دی روح پرواد کر گئی کہ ملک جنہ تھی شرما کریں دے کہ رب کریں بڑے آیاں قیدی بن کے او شام نو چلیاں او علی دیاں جاواں ملت نوجوانوں زمانے میں لاکھوں ستم ہوئے لاکھوں ستم ہوں گے مگر جو آل احمد پہ ہوئے وہ ایسے بھی کم ہوں گے کیڑا ظلم جڑا یزید نے نہیں کیتا کیڑا صبر جڑا حسینیہ نہیں کیتا نوجوانوں قافلہ کوفے چو گزریا اجازت ہوئے تے کہ گل سناواں میں صدقے بسم اللہ ایک یہودی جدہ نام سی یحییٰ اپنے مکان دی چھت تے بیٹھ کے نا تو رات دی تلاوت پیا کرے تو دی کرنا اچانک کسی دے قرآن پڑھن دی آواز آئی میں قرآن پڑھا تو انہوں لطف آوے کو قاری قرآن پڑھے تو انہوں لطف آوے تے جدو حسین پڑھے بولیا جے سبحان اللہ اے او حسین قرآن دا کاری ہے جڑا ماں دے حجرے چ بیٹھ کے قرآن دی تلاوت کر دے تلاوت سنن والے دے مدینے دی گلیاں چ میلے لگ جاندے سن اس یہودی دے کرنا چ تلاوت قرآن دی آواز آئی تو تلاوت قرآن کیڑی آئے تو وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اور یاد رکھے امام حسین کوئی ایک کی آیت نہیں پڑھی قرآن دی نیزے دی نوکتے نہیں ایک قافلہ گزر رہا سی تے قاری قرآن پہ پڑھے انہیں سورہ کہف دی آیت پڑھی ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا انہیں آکھیا کہ اصحاب کہف دا قصہ بڑا عجیب ہے امام حسین نیزے تے بول پہ فرمان لگے ٹھیک ہے اصحاب کہف دا قصہ بھی بڑا عجیب ہے پر حسین دا قصہ انہوں نے بہت عجیب ہے انہیں بول کے آکھیا حسین تیرا قصہ کیویں عجیب ہے فرمایا اتے 309 سال سو کے پھر زندہ ہو گئے آپ نے فرمایا پھر میرا قصہ ویک میں نیزے دن لوگ تو چڑھ کے پیا بولنا وہاں میرا قصہ صحابہ کہف نال بہت عجیب ہے وہ یہودی نے قرآن سنیا نا تے دیکھا او دی چھت دے برابر ایک سر پہ جاوے تو سر قرآن پڑھے انہیں توڑ کے جدو بنیرے تو نیچے بیکھیا تو دے پاؤں تھلے زمین نکل گئی کہ آ جڑا سر قرآن پہ پڑھ دے نا او دے نیچے دھاڑی کوئی نہیں وہ سیڑھیاں اتر کے گلی چاہے تھے امام زین العابدین دے سامنے ہاتھ جوڑ کے وہ یحییٰ یہودی کہنے لگا سونیا اے کون جڑا نیزے تے بھی قرآن پڑھی جاندا ہے آپ نے فرمایا جب تعارف پوچھنا ہے تے کدے مدینے والا حسین ہوندا سی ہن تے قیامت تک کربلا والا حسین بن کے آئے انہیں آکھیا او حسین او علی دا پتر او محمد دا دوترا فرمایا ہاں اے اوہی حسین ہے اختصار نال عرض کراں اس یحییٰ نے آکھیا جدن دوترا نیزے تے چڑھ کے قرآن پڑھ کے اپنی سچائی ثابت کر رہے ہیں ادھا نانا سچائی نبی ہے انہیں آکھیا سونیا انج کر تو میرا مرشد تے میں تیرا مرید تے میں نو کلمہ نہیں محمد دا پڑھا جاندہ امام زین العابدین نے کلمہ پڑھایا وہ یحییٰ جڑا بزرگ یہودی سی ان نو مسلم ہو گیا کہنے لگا دو گڑیاں ٹھہرو میں نو دسوے تو آڑے تو ظلم کیتا کنے میں آپ نے فرمایا یزید تے ابن زیاد تے ابن سعد شمر تے خولی ان سارے یزیدیاں ساڑے تو ظلم کیتا ہے انہیں آکھیا یہ ہور ایک نماز پڑھ کے حق ادا کر سکتا ہے تے میں کلمہ پڑھ کے حق نہیں ادا کر سکتا انہیں آکھیا سونیا جڑی گلی چپے گزر دیو ساری برادری میری ہے ذرا رکو نا انہیں اعلان کیتا ساری برادری دے نوجوان کٹھے ہوئے انہیں آکھیا آ میرے مرشد نے تے
تے میرے مرشد تے یزیدیاں کیتا ظلم تے آؤ مرشداں دا بدلہ لئیے آؤ اپنے مرشداں دا بدلہ لئیے نوجوانوں دے سارے قبیلے والے آ گئے انہیں یہ تلواراں لے کے یزیدیاں تے حملہ کر دیتا کئی یزیدیاں نو باسل جہنم کر دیتا او یا جڑا نو مسلم ہے او دے سینے جے تیر تے نیزے لگ گئے امام زین العابدین دے قدمہ چ ڈگ گیا کہن لگا سونے آؤ اپنے نانے نو یا کی سونے آؤ جتھے کربلا والے 72 رکھنے ایک کوفے والا مینوں ہی رکھ لے آ جائے انہیں قدمہ کی روح نثار کر دی تھی تیرا ایمان کے اندر روح بھی جاندے کہن دی ہوئے گی لے سجنا اسم توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی یزید نو ملک شام خبر ملی کہ جڑے شہر چ گزرنے حملہ ہو جاندے انہیں آکھیا شہراں چ نہ گزرو جنگلاں چ گزرو جنگلاں چ گزرو کتنے میری حکومت کے خلاف بغاوت نہ ہو جائے جنگل چ گزرے تے رات ہو گئی خولی یزید دا فوجی جنہیں امام حسین دا سر اتاریا سی اور ظالم کہنے لگا کہ اج دی رات حسین دا سر میں نو دے دیو جنگل دے قریب میرا گاؤں ہے نالے میں بچیاں نو میلاواں تے نالے حسین دا سر لے جاواں حفاظت ہو جائے گی اس سر لے کے جدوں گھر پہنچیا تے ادھی رات دا ویلا سی او دے بیوی بچے ستے کتاباں چ لکھیا کہ نے دائیں با دیکھا کہ حسین دا سر کتھے رکھا اس ظالم نے تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور وچ رکھ دیتا تے جا کے اندر لیٹ گیا بیوی بڑی تہجد گزارتے بڑی نیک اور اسی انہیں اٹھے تو انہیں ویکھیا کہ میں تے رات دور بجھا کے سوتی ساں تے تندور دے وچوں اگ دے شعلے کیوں پہ نکل دینے وہ دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے اودی چیخ نکل گئی کیوں اے تندور چ شعلے اگ دے نہیں پہ نکل دے حسین دے متھے دے نور دیاں لاٹاں پیاں چمک دیاں نے اس بی بی نے تندور چ ویکھیا کہ دنیا آباد ہے حضرت سیدہ زہرا پاک آئیاں نے امام حسین دا سر گودی چ رکھ کے نہ تے ریت صاف کر دیاں نالے متھا چم دیاں تو رو کے فرما دیا نے انہاں دا برا ہوئے جنہ تیرے نال برا کیتا سونیا اما خدیجۃ الکبریٰ رو رہی ہیں حضرت بی بی مریم رو رہی ہیں بی بی توڑ کے کمرے چ گئی تے دیکھا دا شوہر خولی ستا ہے منہ تے زور نہ تھپڑ ماریا اٹھیا تے کہنے لگی بے لعنتیاں کتھوں آئے ہیں انہیں آکھیا میں حکومت دے باغیاں نال معاذ اللہ جنگ کر کے آیا انہیں کہا لعنتیاں جنوں تو باغی پہ کہنا او تے مسجد نبی دا نمازی ہے اٹھ کے کہنے لگا تو کیویں جاننی ہے تو کیویں جاننی ہے کہ حسین ہے کہنے لگی یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی سا جب حج کر کے میں طواف وداع کرن واسطے کعبہ گئی تے میں دیکھیا کہ لوگ حجر اسود نو چھڈ کے تے ایک نوجوان دے قدم چومی جاندے نے میں کہیا لوگو حاجی تے حجر اسود چومدے نے تسی اینوں کیوں چومدے ہو تے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتہ ہے کون ہے میں کہیا مینوں نہیں پتہ میں کوفے تو آئیاں تے انہاں آکھیا بی بی حجر اسود نو تے نبی نے ایک بار چومیا ہے اے او حسین ہے جنوں نبی نے 8 سال چومیا ہے انہیں آکھیا لعنتیا دولت واسطے حسین نو قربان کر چھڑیا ہے کہنے لگی حسین دی قدر ویکھنی تے جا مکے تے مدینے ویکھ کہنے لگی تو سر اتارے نا کدے حسین دی زلف دے وال اتار کے مدینے لے جاندو نا تے کہندا حسین دا وال ہے تے لوگا تینوں سونے چ تول کے حسین دا وال خرید لینا سی وی لعنتیا جا مکے تے مدینے پوچھ حسین دی قدر کی ہے ایڈا ظلم کمایا ہے محمد دے دوتریاں تے ظلم چاہے تیرا میرا رشتہ کوئی نہیں میں قیامت نو سیدہ زہرا نو منہ کیڑا بکھاواں گی او اپنی بیوی دے پیچھے دوڑیا تے کہنے لگا بچیاں دا خیال کر کتھے چلی ہیں انہیں آکھیا تو نبی دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کراں انہیں جا کے جنگلاں چ ڈیرے لگائے کتاباں چ لکھیا اس عورت نو اس تو بعد کسی کدے ویکھیا نہیں انہیں کدھر جنگلاں چ جا کے حسین دے نام دیاں تسبیحاں پڑھ کے زندگی قربان کر چھوڑی نوجوانوں امام زین العابدین جدو یزید دے دربار چ پہنچے نا اس ویلے یزید اس طرح کر کے چھڑی لہرا رہا سی امام حسین دا سر اقدس جدو یزید دے دربار چ پیش کیتا گیا نا تھال وچ رکھ کے تے امام حسین دے ہونٹاں تے یزید نے زور نال چھڑی ماری حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرمان لگے نہ مارو ظالما نہ ہونٹاں نو میں نبی نو چوم دیا ویکھے کہنے لگا تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دیندا فرمایا صحابی دا ادب کرنا تے او دا کردا ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پلے ہے امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پہنا کے یزید دے سامنے آئے
یزید کہنے لگا تسی ہار گئے تے میں جت گیا. فرمایا کیوں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھال وچ میں تخت تے بیٹھا اور ویکھ میری فتح دے نکارے تے ڈھول پہ وجدے نہیں. ادھر جمعے دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فروخت کیتا تے آپ یزید نو فرما دے اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ ساڈے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی. کہنے لگا نانا تے تہاڈا ہی ہے. فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے. کہنے لگا کیوں؟ آپ نے فرمایا جڑے نکارے تے ڈولاں تے مان پیا کرنا ہے نا تیرے نکارے تے کل بند ہو جانے, جڑے تخت تے مان کرنا تخت کل مٹ جانا ہی. ساڈے نانے دا نکارا او پیا وجدا ہی, ساڈے نانے دا نکارا کل بھی وجنا ہی. تے فرمایا جب تک مسجد دے مینار جو اذان دی آواز آندی رہے گی تو ہاریا ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا. شہر اقبالیو آ جڑا تہاڈی مسجد دے مینار جو اذان دی آواز آ رہی ہے نا یہ اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا. ہار دے اونے جنہ دا نسب و لین ہار جائے مقصد ہار جائے, جت دے اونے جنہ دا نسب و لین تے مقصد جت جائے. یزید دا مقصد ہار گیا, حسین دا مقصد جت گیا. آؤ آخری دو گلاں توجہ ہے. یہ واقعہ بڑا طویل سی, میں تانوں کربلا دا نچوڑ سناون لگا. دروازہ کھڑکیا امام زین العابدین دا مدینہ طیبہ. آپ نے گھر بنایا. اج بھی مدینہ جاؤ رب سارے دے نصیبہ چ کرے. اج بھی مدینہ دے تھوڑا باہر جاؤ تے او گھر اج بھی موجود ہے جنہوں بیت الحزن کیا جاندے, جتھے ساری زندگی امام زین العابدین نے کربلا نو یاد کر کر کے رو کے گزاری. امام زین العابدین دا دروازہ کھڑکیا. آپ نے فرمایا کون؟ آواز آئی حضور میں نو فلاں چیز چاہیے. آپ نے فرمایا جو چاہیے آ کے لے جا. وہ بندہ چیز لے کے ٹریا دروازے چ جا کے مڑ کے کہنے لگا زین العابدین لگدا تو مینوں پہچاندا نہیں. فرمایا پہچاننا. کہنے لگا کون آ؟ آپ نے فرمایا جدوں 10 محرم نو کربلا دے میدان چ میرے ابو دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا, ایک گھوڑے تے تو بیٹھا سا, تو یزید دا فوجی ہے, تو میرے باپ دا قاتل ہے. انہیں آکھیا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں پر میں تو تیرے بوئے جدوں منگتا بن کے آیا تو مینوں کدے خالی بھیجیا ہی نہیں. سن کربلا والے دا پیغام. آپ نے فرمایا تہاڈے تے ساڈے چ آ ہی تے فرق ہے. فرمایا کربلا چ اسی تیرے پراونے ساں, مدینے تو ساڈا پراونا ہے. جو اپنے وڈیاں کولوں سکھیا سی تو کیتا سی تے جو اپنے وڈیاں کولوں سکھیا وہ میں کری جا رہا. ایک خلیفہ گزریا ولید بن عبد الملک بن مروان. انہیں امام زین العابدین نے ایک بار پھر قیدی بنا لیا. بیڑیاں ہاتھ کڑیاں تے قید وچ. امام زین العابدین جا شاگرد امام زہری وہ بھی قید وچ سی. انہیں آکھیا میرے مرشد دے پیر چ بیڑیاں تے مرشدو تہاڈیاں بیڑیاں کدے میرے پیراں چ ہون نا. انج کر کے امام زین العابدین نے بیڑیاں تے ہاتھ کڑیاں ول ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پیاں. امام زہری نے حیران ہو کے ہاتھ جوڑے تے عرض کردا سونیا ایتھے تے توڑ دے لمحہ نہیں لگایا تے اوتھے کربلا چ بیڑیاں پا کے ٹریا سا تے ملک شام تک ٹر گیا سا, اوتھے کیوں نہیں سن توڑیاں؟ سن زین العابدین دا جواب. آپ نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے, اوتھے او دی میری گل ہو رہی سی. اوتھے او دی تے ساڈی گل سی. او جڑی میں گل راز تو شروع کیتی سی, سر دیوے راز نہ پنے ہو. جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں. جنہ نہیں ویکھیا او کرن گلاں, جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں.